جدا انتخاب رب نے آسمان تو کیتا ہے، سبحان اللہ، اللہ نے خود کیا ہے۔ انتخاب عائشہ عام بندے دا انتخاب نہیں، نبی دا خواب اللہ دی وحی ہویا کر دیئے۔ حضرت اماں جی خدیجۃ الکبریٰ دا انتخاب کنے کیتا ہے؟ بولو بولو، ہن انتخاب رب العالمین غلط ہو سکتا ہے؟ بولو تے صحیح نا، گوڑے چھڑ دیو، انتخاب رب العالمین غلط نہیں ہو سکتا۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی والدانہ حضرت ام رومان نہ جا کے گل کی تھی۔ حضرت ام رومان نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نہ گل کی تھی ہے، تے اس تو قبل نہ حضرت ابو بکر صدیق نے نا مطعم بن عدی او دے بیٹے جبیر بن مطعم دے بارے دے اندر حضرت خدیجہ حضرت اماں عائشہ دی گل ہو چکی سی، تے حضرت ابو بکر صدیق اپنے قول دے اپنے وعدے دے بڑے پکے سن۔ تے حضرت ام رومان نے جدو گل کی تھی تے حضرت ابو بکر صدیق کہنے لگے ٹھہر ذرا تھوڑا جا وقت لے، میں پہلو جا کے مطعم نہ گل کر لاں۔ خود نہ چونکہ گل ہوئی ہے عائشہ دے رشتے دی، حضرت ابو بکر صدیق انہوں جواب دین واسطے گئے تے جے جا کے بیٹھے ہی نے تے اے دی جڑی بیوی سی نا ام الفتح، انہیں کیا ابو بکر تو اپنی بیٹی دا رشتہ دے میرے بچے نہ کر لیا تے لگدا تو میرے بیٹے نو بھی بے دین بنائے گا، آپ تے تو بے دین ہویا ہی ہویا ہے۔ جدوں نے انی گل کی تھی حضرت ابو بکر صدیق نو ایک بہانہ مل گیا، انہوں نے جواب دے دیتا ہے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 6 سال ہے، تے حضرت ابو بکر صدیق نے آمینہ دے لال دے نال آپ ہی نکاح اپنی بیٹی دا کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے ہجرت نکاح مکے چو ہے تے ہجرت کر کے جدو مدینہ پاک دے اندر جاندے نے، اللہ اللہ قبیلہ بنی حارث دا ایک محلہ ہے جنہوں سکھ کیا جاندہ ہے، وہ تھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی رہائش ہے۔ اماں جی فرماندیاں نے کھجوراں دیاں لکڑیاں دا چولہا بنیا سی، میں اس چولہے نو چولنیاں پئی تے میری ماں ام رومان آوندی ہے تے آن کے منو پھڑ کے تے کھچ کے گھر لے جاندیاں نے، تے آقا علیہ السلام بھی ساڈے گھر دے اندر تشریف لائے نے۔ اودوں میری عمر 9 سال دی ہے، 6 سال دی عمر چ نکاح ہویا، مسلم دی روایت تے سکے بند، وہ عام قصہ کہانی نہیں میں سنا رہا۔ 6 سال دی عمر دے اندر ہی میری ماں نے منو کھجوراں تے نبیز خوراک بڑی اچھی کھوا گئے، میں 9 سال دی عمر دے اندر ہی بلوغت نو پہنچ جانی ہاں، تے جگاں دے پیر دا نکاح تے چونکہ ہو چکیا سی، آقا ساڈے گھر دے اندر تشریف لے آوندے نے، تے اماں جی آوندیاں نے ام رومان منو پھردیاں نے کھیل دی نو تے گھر لیا کے میرا سر توندیاں نے، کنگھی واندیاں نے، کپڑے پا کے تے جا کے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر تشریف فرمانے اندر، تے کول انصاری عورتاں بھی بیٹھیاں نے تے انصاری مرد بھی تشریف فرمانے، تے اماں جی ام رومان نے حضرت عائشہ نو پھڑ کے تے جا کے آمینہ دے لال دے نال ہی بٹھا دیتا ہے، تے اماں جی ام رومان کہندیاں نے اللہ تینو اے دے ان واسطے باعث برکت بنائے تے آمینہ دے لال نو عائشہ تیرے واسطے باعث برکت بنائے، یہ دعا دے دیتی۔ نبی علیہ السلام نے رات ابو بکر دے گھر ہی گزاری، صبح اشراق کا ٹائم ہویا تے اماں جی ام رومان اماں جی عائشہ نو چھڈ کے آ جاندیاں نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر دے اندر آئیے۔ جدو اماں عائشہ دا نکاح ہویا مہینہ شوال دا، تے شوال دے مہینے دے اندر نا طاعون دی بیماری آئی سی، بڑے گھرانے جڑے نے متاثر ہوئے، تے عرب دے اندر شوال دے مہینے نو منحوس سمجھیا جاندا سی۔ اجی میں ساڈے پاکستان چاہندے نے نا محرم دے مہینے چ شادی نہیں کرنی چاہیے دی، آندے نے کہ نہیں؟ بولو تے صحیح، کردے بھی نہیں لوگ، کوئی اہل حدیث کرن دے جے کرن گے، ہجے ہوندا کچھ نہیں، نہ کسے شریعت چ منع کیتا کہ تسی محرم دے مہینے شادی نہ کرو۔ حضرت فاطمہ دا نکاح حضرت علی دے نال محرم دے مہینے چ ہویا ہے، باقی گل ساری چھڈو یا۔ نبی علیہ السلام نے بھی
ایک بیوی نہ نکاح محرم دے مہینے چ کیتا ہے میرے بھائی کوئی منحوس مہینہ نہیں نہ شوال تھا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دا نکاح کر کے ابو بکر نے دسیا کہ شوال دا مہینہ کوئی منحوس نہیں یہ مہینے رب دے بنائے نے انہاں مہینیاں چو کوئی مہینہ بھی منحوس نہیں اللہ اکبر کبیرہ اما جی عائشہ صدیقہ کہہ دو رضی اللہ تعالی عنہا دا نکاح ہو گیا ہے سبحان اللہ تے اما جی فرماندیاں نے اللہ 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 اگلے دن صبح ہی رخصتی ہو گئی ہے تے شوال دے مہینے دے اندر حضرت اما جی دا نکاح ہویا تے اما جی دی کنیت سی ام عبداللہ شادی تے اللہ نے شادی تو بعد بیٹا دے نہ بیٹی نہ اولاد نہ تے نوازی ہی نہیں تے آپ دا ایک پانجا سی حضرت ام سلیم دا بیٹا حضرت اسماء دا بیٹے اونا نا عبداللہ سی تے آپ نے انہوں پالیا آپ نے انہوں سامیا تے آپ دی کنیت ام عبداللہ پہ گئی حضرت اما جی عائشہ صدیقہ کہہ دو رضی اللہ تعالی پھر کہہ دو رضی اللہ تعالی عنہ کیا کرو ماں جی دا نام آئے تو رضی اللہ تعالی عنہ کیا کرو حضرت انس کہہ دو رضی اللہ تعالی عنہ فرماندے نے قال قیل یا رسول اللہ صلی اللہ اچھی کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم من احب الناس الیکا قال عائشہ قیل من الرجال قال ابوہا حضرت انس ایک دن بیٹھے نے نبی دے خادم نے آقا دی خدمت کر دے نے تے نبی علیہ السلام بھی تشریف فرما نے تے حضرت انس آندے نے محبوب جی ایک گل دسو دنیا دے اندر سب تو زیادہ پیار تھانو کی دے نال ہے سب تو زیادہ محبت کی دے نال ہے تے آقا فرماندے نے انس مینوں عائشہ دے نال بڑا پیار ہے سونے مرداں دے وچوں فرمایا عائشہ دے باپ دے نال پیار ہے حضرت عمر بن عاص پوچھ دے نے سونیا سب تو زیادہ محبت تھانو کدے نال ہے فرمایا عائشہ دے نال ہے تے اس تو بعد مرداں دے وچوں فرمایا ابو بکر دے نال ہے سونیا دوجے نمبر تے کدے نال ہے فرمایا مینوں حضرت عمر دے نال ہے رضی اللہ تعالی عنہ آئیے میں آگے چلا حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے آقا نو میرنا اینا پیار ہے پانی باز دفعہ میں تے اللہ دے رسول کو برتن چ پینے سا تے جتھے منہ میں لا کے پینی سا اوتھے ہی منہ لا کے اللہ دے رسول پانی پیندے سن تے ہون ساڈے مسئلے پر اے جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے تے اما جی عائشہ فرماندیاں نے انہاں دناں دی گل ہے جدوں میرے تے مخصوص ایام ہوندے سن جنہ ایام چ عورت نماز روزہ نہیں کر سکتی اما جی فرماندیاں نے میں مخصوص ایام چ ہوندی تے اللہ دے رسول میرا بچیا پانی بھی پیندے تے میرا جھوٹ بھی کھا لیندے تے جتھے منہ میں لاندی اوتھے ہی اللہ دے رسول منہ لا کے پانی گوشت ہی قربانی دا بہ کے کھاندے جتھے ہڈی نو منہ رکھ کے میں چوسدی اوتھے ہی منہ رکھ کے اللہ دے رسول ہڈی چوسدے یہ سانو ایک سبق بھی مل رہا ہے کہ بیویاں نہ ایویں رہنے ساڈے کئی بندیاں دے 6 بال ہو جاندے نے اگلے دن مینوں ایک بندے نے مسئلہ پوچھیا نا کافی دیر دی گل اے جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے میں شادی تو بعد پوچھی جاندا جی میرے 6 بال نے میں کہا مسئلہ 6 بالاں تو بعد درپیش آیا یہ پہلو تینوں درپیش نہیں آیا حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے آئیے میں آگے چلا اللہ اکبر کبیرہ اما جی عائشہ نا طبی طور تے بلیاں پولیاں سن کئی عورتاں سادیاں بھی ہوندیاں نے نا کئی عورتاں بیبیاں بڑیاں چلاک ہوندیاں نے شاید نبی علیہ السلام سفر چ چلے تے 2 بیویاں دے نام قرآن نکلیا آپ جدوں بھی سفر تے جاندے قرآن پاندے بیویاں دے وچ جہاں نام نکلدا انہوں نال حضرت اما جی حفصہ دے نام قرآن نکلیا تے حضرت اما جی عائشہ دے نام نکلیا تے دوہاں نو آپ آقا لے کے سفر تے روانہ ہوئے تے راہ دے وچ نا حضرت اما جی افسان دیا نے حضرت عائشہ نو تو سواری نہ وٹا لئیے تو میرے اونٹ سے بہ جا دے میں تیرے دے بہ جانی
تے نبی علیہ السلام نو طبی طور تے نا لگاؤ بڑا سی اما جی عائشہ نا محبت بھی بڑی سی تے آپ دعا کر دے ہوں دے سن اللہ مینوں قیامت دے دن عائشہ دے بارے چ ملامت نہ کری کیونکہ دل تے کنٹرول تیرے اللہ محمد دا دل تے کنٹرول نہیں عائشہ دے بارے چ اللہ نہ پوچھی حضرت حفصہ نو پتا سی حضرت حفصہ جڑیاں نے حضرت عمر دی بیٹی ہے رضی اللہ تعالی عنہ قیام کرن والی نیک بڑی تہجد گزار صوم و صلات دی پابند رات نو تہجد چ کئی پارے پڑھ چھڑنے تے رات وچ نا حفصہ نو پتہ ہی پہ نبی علیہ السلام زیادہ رجحان کدے ال ماں عائشہ اما جی عائشہ فرماندی نے ساریاں بیویاں چوں میں ہی کنواری سا کوئی متعلقہ سی کوئی بیوہ سی کنواری میں ہی سب تو چھوٹی بھی میں ہی سا کیونکہ 6 سال دی عمر چ نکاح ہویا 9 سال دی عمر چ آمینہ دے لال کا دے کار آئیاں تے 18 سال دی عمر چ میں بیوہ ہو گئی نبی دی وفات تو بعد ماں عائشہ 47 سال زندہ رہی ہیں لیکن اس 9 سال دی عرصے میری ماں عائشہ پیغمبر دے علم کی پوری یونیورسٹی تنہائی دے جننے مسائل نے اے اما عائشہ نے ہی نبی پاک دے بیان کی تھے تنہائی دی زندگی جڑی ہے خامد دے بیوی دی شریعت نے پابندی لائی ہے کہ خامد اپنی عورت دی تنہائی بیان نہ کرے تے بیوی بھی اپنے خامد دی تنہائی بیان نہ کرے بڑا بڑا کبیرہ گناہ ہے شریعت نے پابندی لگائی ہے لیکن ماں جی عائشہ نے نبی دی تنہائی بھی بیان کی تھی ہے کہ نہیں غسل جنابت دا طریقہ جڑا فرضی غسل دا یہ اما جی عائشہ نے بیان کیتا ہے کیوں نبی دی جلوت بھی دین ہے تے آقا دی خلوت بھی نبی دی امت واسطے دین ہے اس واسطے ماں جی عائشہ نے جلوت بھی بیان کی تھی تے میری تیری ماں عائشہ نے خلوت بھی بیان کیتی ہے حضرت اما جی عائشہ حضرت حفصہ نا اما جی عائشہ دی سواری تے بہ گئیاں اما جی عائشہ حفصہ دی سواری تے بہ گئی ہن نبی علیہ السلام نا اما جی عائشہ دے اونٹ ول گئے سواری ول تے ماں جی نا گلاں کردے جا رہے نے کردے جا رہے نے کردے جا رہے نبی پاک نو کو نہیں پتا حتیٰ کہ اگے جا کے سواری تے بھی بہ گئے تے اگے جب پہنچے نا جدوں تے اما جی عائشہ نے ویکھیا کہ جگاں دے پیر حفصہ دے نال سواری تے بیٹھے نے تے اذکر ایک بوٹی ہے او دے وچ بیٹھ کے نا ماں جی عائشہ اپنی اڈیاں رگڑن لگ پئیاں تے کہن لگے اگر چنگا ہی مینوں کوئی چیز دس جاندی تے میں ماری جاندی اللہ دے رسول دا کوئی قصور نہیں قصور تے میرا جنہیں سواری بدلی ہے اللہ دے رسول دا کوئی قصور نہیں ہوتے عائشہ سمجھ کے ہی وہ بول دے نہیں ہن نبی نو علم غیب سی تے پھر عائشہ سمجھ کے عائشہ دی سواری تے کیوں بیٹھے بول دے نہیں اللہ دے رسول نو کوئی علم نہیں تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے میں آگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میری تیری ماں حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے سفر تے جا رہے نے آندے نے عائشہ دو جنے دوڑتے لائیے تے جگاں دے پیر نے دوڑ لائیے تے اما عائشہ آگے ننگ گئیاں ادو عمر ماں جی عائشہ دی 12 سال سی تے وجود بڑا پتلا سی تے نبی علیہ السلام دا جسم تھوڑا جا پہاڑا سی تے اما جی عائشہ آگے ننگ گئیاں کچھ دیر گزر دیئے پھر آقا سفر دے اندر نے فرماندے نے عائشہ دو میں جنے دوڑ لانے پھر دوڑ لائی تے اللہ دے رسول اگے نکل گئے تے آقا فرماندے نے عائشہ پچھلی واری لٹھی وہ نہ بیویاں نہ بھی کوئی دلداری کر لیا کرو یہ نبی دی شریعت ہے ای باہر چنگے پلے ہونے ہیں دے گھر ہونے ہیں دے بیویاں دے بچیاں نو وڈ وڈ کے پینے ہیں صحیح گل جے کئیاں بندیاں کو بچے بھی ڈرتے ہیں ابا آجے نا گھر وہ بویاں پیچھے ہی لکتے پھرتے ہیں کوئی منجیاں تھلے ورن دے ابا آ گیا کہ افلاطون آ گیا بولتے نہیں ایویں نہیں ہونا چاہیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دن نہاتے نے تے نبی علیہ السلام دے جسم دے اتے جوان دا آٹا حضرت عائشہ نے مل دیتا ہے تے آقا فرماؤں دے نے عائشہ یہ آٹا تو مل چھڑیا پہلو ملنا سی یہ کیوں ملے آئی
महबूब जी मैं सुनिया जवां दा आटा मैल चंगी लांदा है ते आका फरमाउंदे ने आयशा मैं फिर नहा लेना वा ये नहीं पे क्या कि तेनू डांटिया होए या ए तू की कीता ना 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 हुण असीं जो नहा के निकली साडी बीवी साडे बदन ते फिर साबन मल दे ते आह ते एक रखनी है धौण च तेनू अकल नहीं है बोलदे नहीं इस तरह ही है ना सानू तौलिया फड़ान च देर हो जाए ना गुसल खाना तौलिया फड़ाई तो जरा को किते देर हो जाए तो असीं अंदरों ही सीधियां गालां कढण लग पैंदे साडा ही ते इन्ना को हौसला है ना अल्लाह अल्लाह हजरत अम्मा जी आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा आइए मैं अगे चला हजरत अनस बयान करते ने ते जग्गां दे पीर दा एक हमसाया ईरान दा सी ईरानी सी ते ओने ना छोटे गोशत दा शोरबा बनाया ते आका अलैहिस्सलाम नूं आंदा तुहाडी दावत मेरे हाले आका फरमांदे ने आयशा दी भी आंदा नहीं तुहाडे कल्लियां दी आप फरमांदे ने मैं नहीं आउणा फिर उन्हें दावत की फिर बुलाया आका फरमांदे ने आयशा जी नाल फरमाया नहीं आका फरमाते ने मैं नहीं आना यानी अम्मा जी ऐशा ना आका दी अकीदत और मुहब्बत दा सबूत वेखो कि आका अलैहिस्सलाम किसे दे घर जदों नबी नूं दावत दी जाती है ऐशा तो बगैर दावत खान भी नहीं जाते चौथी दफा उन्हें दावत की थी ते आका फरमाते ने आयशा जी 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 अल्लाह रसूल आ जाए अम्मा जी आयशा नूं भी लै फरमाया हुण मैं आवांगा चल घर मैं पहुंचना अम्मा जी आयशा नूं नाल ले 3 दफा दावत उस ईरानी हमसाए दी नबी पाक ने अम्मा जी आयशा दी वजह तो रिजेक्ट की थी जिस दावत च आयशा नहीं उथे मुहम्मद भी नहीं जाएगा सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम आओ मैं आगे चला अल्लाहु अकबर कबीरा किते रह ना जाया जे अल्लाह अल्लाह एक होर हदीस सुन लो अम्मा जी आयशा सिद्दीका दे कोल जग्गां दे पीर बैठे ने ते आका फरमांदे ने आयशा जदों तू नाराज हुन्नी है उदों भी मैनूं पता लग जांदा है ते जदों तू गुस्से हुन्नी है उदों भी पता लग जांदा है अल्लाह दे रसूल हो किवें फरमाया जदों तू नाराज हुन्नी है कहनी है रब्बे इब्राहीम दी कसम ते जदों तू खुश हुन्नी है ते कहनी है रब्बे मुहम्मद दी कसम ते अम्मा जी आयशा फरमांदियां ने जी जी अल्लाह दे रसूल गल ते इवें ही है अल्लाह अल्लाह वल्लाही या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मा अहजुरु इल्ला स्माका लस्माका रवाहु मुस्लिम सुना गल ते इस तरह ही है जदों मैं नाराज हुन्नी हां उदों मैं कहनी हां रब्बे इब्राहीम दी कसम ते जदों मैं खुश हुन्नी हां उदों आनी हां रब्बे मुहम्मद दी कसम अल्लाह अल्लाह ये ते जिंदगी दे ये लम्हे ने ना बड़े कीमती अल्लाह एक दिन ना हजरत फातिमा कह दो रजी अल्लाह ताला अन्हा ना नबी अलैहिस्सलाम नूं बड़ा प्यार सी फातिमा आउंदियां आका अगों आंडी आउंदे फातिमा दी पेशानी ते बोसा देंदे आका फातिमा दे घर जांदे ते बेटी उठ के अपने बाप दा मत्था चुमदी एक दिन फातिमा आईया उठ के ना फातिमा नूं गले लाया मत्था चुमिया फातिमा किवें आई है सोनिया मैनूं सारियां बीवियां ने इकट्ठियां होके भेजिया कि सब तो ज्यादा प्यार तुसी ऐशा ना करदे हो ते असीं अदल चाहनियां वा साने नाल भी उवें प्यार करो जिवें तुसीं ऐशा ना मुहब्बत करते हो ऐशा ना रुझान है तुहाडा ते साडे नाल भी होना चाहिए फातिमा नूं सिफारशी बना के ना भी हजरत फातिमा दी गल आमीना दे लाल ने नहीं मोड़नी आखिर बेटी सी बड़ी लाडली सी ते मुहब्बत भी बड़ी सी आका ने फरमाया सी फातिमा मेरा जिगर दा टुकड़ा जिन्हें फातिमा नूं दुख दिता उन्हें मैनूं मुहम्मद नूं दुख दिता सल्लल्लाहु अलैहि वसल्लम ते जग्गां दे पीर दा हुण जवाब सुनो ते अम्मा जी फरमांदियां ने मैं ते अल्लाह दे रसूल असी इको ही लेफ दे अंदर लेटे हैं जदों फातिमा आईयां ते फातिमा ने आन के ना दस्या अल्लाह अब्बा जी यह गल है मैनूं बीवियां सारियां ने भेजिया ते जग्गां दे पीर फरमांदे ने फातिमा क्या तू नहीं चाहती जिदे नाल तेरा बाप प्यार करदा तू भी ओदे नाल प्यार कर फरमाया क्यों नहीं अल्लाह दे रसूल फरमाया फिर तेनू ऐशा ना प्यार करना चाहिए
کیونکہ مینوں محمد نو عائشہ نہ بڑی محبت ہے تے فاطمہ کہندیاں نے میں واپس جا کے تے ساریاں بیویاں نو دسیا پھر جگاں دے پیر رب دے حبیب اپنے ابا جی نو میں جا کے کیا تے انہاں نے مینوں اگوں اے جواب دیتا ہے تے جدوں اینی گل ہوئی ہے تے حضرت فاطمہ نو دوبارہ پھر ساریاں بیویاں نے تیار کیتا ہے ایک واری پھر جا فاطمہ حضرت فاطمہ کہندیاں نے میں دوبارہ آئیاں لیکن میں اپنے ابو نہ گل کیتی نہیں کتے میرے ابا جی نو تکلیف نہ پہنچے ایسا دے بارے چلا دے رسول گل نہیں سن دے نہ کسے بیوی دی نہ اپنی بیٹی دی اور ایک دن حضرت فاطمہ تے حضرت عائشہ بیٹھی ہیں فاطمہ دی نے عائشہ ماں عائشہ تیرے نال میرا مقام بلند ہے کیونکہ میرا باپ کون ہے محمد رسول اللہ تیرا باپ ابو بکر ہے تو امتی دی بیٹی ہے میں نبی دی بیٹی ہے میں حسنین دی ماں ہاں علی دی بیوی ہے میری ماں دا نام ختیجہ ختیجہ نو بھی بڑی عظمت تے اماں جی عائشہ فرماندی نے فاطمہ ساری گل اپنی جگہ تے وے تیرے باپ دا نام محمد الرسول اللہ تیری ماں دا نام ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تے صلی اللہ علیہ وسلم ٹھیک ہے تو علی دی بیوی ہے لیکن گل اختیان نہ سن لے قیامت دا دن ہوئے گا جدو جنت جائیں گی فاطمہ تیرا ہاتھ علی دے ہاتھ چوئے گا میرا ہاتھ نبی دے ہاتھ چوئے گا سبحان اللہ سبحان اللہ دیکھیے ذرا پیار کی میں محبت کی نہیں ہے آؤ میں آگے چلا حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جدو اللہ دے رسول بیمار ہوئے تے نبی علیہ السلام ساریاں بیویاں نو پوچھ دے میں کل میری واری کدے کر ہوئے گی کل میری واری کدے کر ہوئے گی کل میں کدے کر جانا ہے حضرت اماں جی فرماندیاں نے ساریاں بیویاں سمجھ گئیاں کہ جگاں دے پیر دا دل کردہ ہے کہ میں عائشہ دے گھاری رواں عائشہ دے حجرے چی رواں تے ساریاں بیویاں سمجھ گئیاں ساریاں نے اپنیاں واریاں جیڑیاں نے اماں جی عائشہ نو دے دیتیاں اور لاہوریو جدو اللہ دے رسول دنیا تو جاندے نے وہ دو گود بھی عائشہ دی ہے گھر بھی عائشہ دا ہے تے واری بھی عائشہ دی ہے اماں جی فرماندیاں نے اللہ نے میری لب تے نبی پاک دی لب نو دنیا تو جاندیاں کٹھا کر دیتا ہے اللہ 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 میرے پائی عبد الرحمن داخل ہندے نے آمینہ دلال نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے انہاں دے ہاتھ دے وچ مسواک ہے تے نبی علیہ السلام دی نظر مسواک تے جڑی ہے رک جاندی ہے ویکھن لا پے تے میں جان گئی جڑیاں سمجھدار بیبیاں ہوندیاں نے عقل منداں وہ خامدان دے اشارے کنائے نو سمجھدیاں نے جگاں دے پیر دی نظر پئی تے اماں جی فرماندیاں نے سونیا فقل تو آخذو میں مسواک پکڑ کے دیا اما آقا کو بولے نہیں جاندہ آقا فرما ہاں عائشہ ہاں ہاں عائشہ اللہ اماں جی فرماندیاں مسواک پکڑ کے نبی پاک نو دیتی آپ کو چٹھی نہ گئی بیماری دی وجہ تو انی کمزوری لاحق ہوگی چٹھی نہ گئی تے آقا اماں جی فرماندیاں نے سونیا میں مسواک نرم کر کے دیاں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ہاں عائشہ مسواک نرم کر کے دے ماں جی عائشہ نے چنگی طرح مسواک نرم کر کے دیتی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اماں عائشہ دی چتھی مسواک جیڑی ہے اوویں ہی منہ چ پا کے تے اونوں کرنا شروع کر دے توتی نہیں اماں جی فرماندیاں نے اللہ دے انعاماں دے وچوں اے وی انعام ہے جدوں نبی دی روح نکلدی ہے گود وی میری ہے گھر وی میرا ہے تے اللہ نے میرے لب تے نبی دے لب نو کٹھیاں کر دیتا ہے اے مقام کسی عورت نو نہیں ملیا آئیے اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام سبحان اللہ سبحان اللہ جدوں آقا علیہ السلام دنیا تو جا رہے نے تے گھر عائشہ دا ہے گھر کی دا اچھی بولو اماں جی عائشہ کہہ دے رضی اللہ تعالی آقا عموماً پیار نہ عیش کر کے بلاندے ہوندے سن میرا عیش ایک دن نا
آقا علیہ السلام آندے نے قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یومن، آقا فرماندے نے، اما جی عائشہ فرماندیاں نے، جگاں دے پیر فرماندے نے یا عائش، اے میرے عائش، اے میری عائشہ، ہاذا جبریل یقرئک السلام، فرمایا سامنے دروازے تے جبریل کھڑا ہے، عائشہ تیرے واسطے رب دا سلام لے کے آیا۔ ہائے ہائے فَقُلْتُ وَعَلَيْهِ السَّلَامُ وَرَحْمَةُ اللَّهِ وَبَرَكَاتُهُ تَرَى مَا لَا أَرَى۔ اما جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر ویندے نے جبریل نو پر میں نہیں ویکھ سکدی، تے جبریل عموماً دہیا قلبی دی شکل اختیار کر، ایک دن جبریل آئے تے دہیا قلبی دی شکل دے اندر ہوندے نے تے بہ کے جگاں دے پیر نہ گلاں کر دے رہے تے اما جی عائشہ فرماندیاں سونیا دہیا قلبی جوں بیٹھا ہے اٹھن دا نام ہی نہیں سی لیندا، نبی دے صحابی سن نا دہیا قلبی تے اے جوں بیٹھا، آقا فرماندے رہو دہیا قلبی نہیں سی ہوندا جبریل سی۔ تے اما جی عائشہ فرماندیاں نے بھی اللہ دے انعاماں چوں انعام ہے کہ جبریل ایک دفعہ میری شکل اختیار کر کے بھی آمینہ دے جلال کو آئے، فرشتہ میری شکل اختیار کر کے بھی آئے۔ واہ ماں عائشہ میں تیری عظمت تو جگ وار دیاں۔ حضرت معاویہ نبی علیہ السلام دے صحابی نے فرماندے نے دنیا والوں کائنات کے اندر زندگی بسر کرنے والوں، بلکہ حضرت عروہ دے کولوں بھی ایک روایت ہوندی ہے کہ آقا فرماندے نے پوری عورتاں پوری دنیا دیاں عورتاں دا علم ایک پلڑے چ سنے میریاں بیویاں بھی وچ امہات المومنین بھی وچ، آقا فرماندے نے پوری دنیا دیاں عورتاں دا علم ایک پلڑے دے اندر، پوری دنیا دیاں عورتاں دا علم مل کے میری عائشہ دے علم دا مقابلہ نہیں کر سکتا۔ او ماں عائشہ، ایک دن اماں جی عائشہ رو رہی نے گھر آقا ہے، دیکھو خشیت الہی، تقوی، للہیت، آخرت دا فکر لاہوریو کی نعمت تھوڑی میری ماں۔ اماں جی عائشہ رو رہی نے، آقا فرماندے نے عائشہ رونی کیوں ہے؟ سونے آج بیٹھے بیٹھے جہنم دی آگے یاد آئی تے میں رون لگ پئی تے ایک منو گل دسو ہاں، حال یذکرون اہلیکم یوم القیامہ، قیامت دے دن تسی بھی یاد کرو گے؟ آقا فرماندے نے عائشہ تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا، فی ثلاثت مواطن لا یذکر احد احدا، کوئی تینہ جگہ تے کسے نو یاد نہیں کرے گا۔ پہلی جگہ اندل کتاب، جدو نامہ اعمال سجے کھبے اج ملنے نے ایک کوئی لین لگی ہوئے گی، وہ دے اندر نبی کھڑے ہونگے، ولی کھڑے ہونگے، فاسق کھڑے ہونگے، تہجد گزار بدکار کھڑے ہونگے، لین ایک ہی ہے، ایک کوئی لین چ سارے لوگ نے، ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی، پتہ نہیں نامہ اعمال سجے اج ملنا کہ کھبے چ ملنا ہے۔ عائشہ میں محمد دو بھی کسے نو یاد نہیں کر سکاں گا۔ دوجی جگہ جڑی ہے فرمایا اندل میزان، جدو ترازو دے اندر نامہ اعمال رکھ کے تولے جان گے، عائشہ ادو میں تھانو محمد بول جاواں گا، کوئی کسے نو یاد نہیں کر سکے گا۔ تے تیجی جگہ پل صراط ہے جڑا تلوار دی دار نالوں بریک ہے، تے جہنم دے اتے بجا ہوئے، جدو پل صراط عائشہ کراس کرنا ادو بھی میں محمد تھانو پول جاؤں، کوئی کسے نو یاد نہیں کر سکے گا۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، آئیے میں آگے چلا، حضرت ماں تیری میری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، آؤ ذرا غور کیجئے، انفاق فی سبیل اللہ دے بارے چ گل کرنا چاہنا۔ حضرت عروہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انا معاویہ ابن ابی سفیان، معاویہ بن ابی سفیان نے باس الہ عائشہ بمیاتی الفی فقسمتها حتی لم تترک منها شیئا، حضرت اماں جی عائشہ صدیقہ نو حضرت معاویہ دی خدمت دے اندر 1,00,000 درہم بھیجے ہے، کنے 1,00,000 درہم بھیجے ہے۔ شام پین تو پہلو ادھا درہم بھی ماں عائشہ نے گھر چ نہیں چھڈیا، سارا ہی اللہ دے راہ تقسیم کر چھڈیا۔
تے لونڈی کول بیٹھی آندی ہے تسی روزہ بھی رکھیا سی تے روزہ کھولن واسطے کو ادھا دینار رکھ لینا سی تے اما جی فرماندی نے پہلو دسنا ہی ہن اللہ دے راہ وچ ٹر گئے نے روزہ آپ ہی رب کھلائے گا ساڈیاں بیویاں ماشاءاللہ مال نہ بڑا پیار کر دیاں جوڑ جوڑ کے رکھ دیاں لیکن ماں جی عائشہ دی سیرت دے میریو ماں بہنوں اما جی عائشہ دی سیرت نو اپنائیے تھوڑے واسطے آئیڈیل شخصیت ماں جی عائشہ یا حضرت فاطمہ نہ انڈیا دی کو ادا کر رہا نہ پاکستان دی کو ادا کر رہا آئیڈیل شخصیت کون ہے حضرت اما جی اچھی بولو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے آئیے میں آگے چلا حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بارچ حضرت عروہ کے تابعین رحمہ اللہ فرماتے ہیں ما رأیت احدا عالم بالحلال والحرام والعلم والشعر والطب من عائشہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ حضرت عروہ فرماتے ہیں یہ تابعین آندے نے اما جی عائشہ دے نالوں زیادہ حلال حرام نو جانن والا اور کتاب و سنت دا علم رکھن والا مسائل نو سمجھن والا تے شاعری بھی عربی دے اندر شعر بھی ماں جی عائشہ نو بڑے ہوندے سن تے علم طب بھی اللہ نے ماں جی عائشہ نو واخری دے چھڑیا او حکمت دا علم تے جڑے وراثت دا علم ہے صحابہ فرماندے نے کوئی مسئلے چ مشکل پیش ہوندی حضرت ابو موسیٰ فرماندے نے اسی اما جی عائشہ کو ہوندے اما جی عائشہ نبی دی حدیث سناندیاں ساڈا مسئلہ حل ہو جانا بڑے بڑے مشکل مسائل جڑے سن نا اما جی عائشہ حل کر دیندیاں نے حضرت عبداللہ بن عمر دے کول ایک بندہ ہوندا ہے تے آن کے کی آندا ہے اللہ اکبر کبیرہ آن کے آندا ہے جی جدوں سری دا ٹائم تھوڑا ہوئے بندے دے غسل واجب ہوئے وہ غسل کرے یا سری کرے عبداللہ بن عمر آندے نے پہلو غسل کرے انہیں کہا سری دا ٹائم ننگ جے گا انہیں کہا ننگ جے پہلو پاک دے ہونے پہلو او غسل کرے بعد سری کرے وہ چلتا چلتا ماں جی عائشہ کو پہنچ جاندہ ہے دروازہ کھڑکایا اما جی یہ مسئلہ ہے اما جی فرماندیاں نے استنجا کر کے وضو کر کے سری کر لے پھر نہا کے بعد دے اندر نماز پڑھ لے وہ آندہ جی عبداللہ بن عمر آندے نے پہلو غسل کرے بعد سری کرے اما جی فرماندیاں نے اللہ عبداللہ بن عمر تے رحم کرے نبی دیاں راتاں عائشہ دے بستر تے گزر دیاں سن عبداللہ بن عمر دے بستر تے نہیں سن گزر دیاں اللہ اکبر آئیے ذرا غور کیجئے یہ مسائل کنے دسنے سن میری تیری ماں حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ